قبر سمائنے جد آخری سل موڑی والی بند فرمائیے میاتی والوی آواز آئیے آتے وہ درکھانا وہ مستریا اے میرے پتر کھڑے رو دن اے میرے ابا کھڑا رو دے اے میرے ویر کھڑے رو دن وہ یارا والقیامت تھی میامنا کائنی والبچے کو سینے ڈال لامنا کائنی وال بھیرا میں کنواں بھاپل میں پاونا کائنی یارا قیامت تک والنا والسا والنا دیکھسا وہ میرا بچہ کھڑا رو دے یارا ہے تواری منت لاچا وہ تھوڑی دیر یا سل ہٹا چا میں کو بچے تانی کھا چا فرمانے آلے دا پہ سن دے بھی گئی وہ اپنی مرضی نال سلی لے دے بیٹھل اپنی مرضی نال مٹی سٹے دے بیٹھل کوئی پرواہ نہیں دے دے دفنائی بھی اندر وفادار اپنے کو بھولائی بھی اندر دفنائی بھی اندر پھر آجرے کل تک گل نال گل ہو دی ہے آج پرواہ نہ دے سل سارے کل ہی قبر چھوڑ دے سل حضور فرمے دینا جیرے ویلے ٹور جلین ہون سجنا میا تُنے دے جتے دا چکاتی سن دا پہ اپنے بچے دا رواتی سن دا فرمے جیرے ویلے جتے دا چکاتی مک دیا سجنے دا رواتی مک دیا ہوں ویلے تھٹا سا ہم برانا لپھارتے کھیندے گزر گئی گزران غم دے سانگ رویوں سے بڑھڑا محال جہان پلڑے کچھ نہ پیوں سے اے ساری زندگی کمیداری ہاں حلال تے بھامے حرام بچے کی تے جمع کری داری ہاں آج ایک لازہ بہن گوارا کھائنی آنکھوں میں اپنے جی قبر تے قرآن پڑھا آنکھیں بیٹا وقت کوئی آوارا کھائنی میں کنے ٹائم کھائنی وہ مسلمانہ خیال فرمامی کدے ہی بھی حرام دا لکمہ بیچنا رلامی جتنی جمع کرے سے پتر کھوسنی جواب تے کو دیمنا پوسے حضور فرمے دینا جینے ویلے کانٹھے درواتی مک گئے سجنے دا کرلاتی مک گئے جتیاں دا چکاتی مک گئے ویلے میت کو لکھ لکھ وسواس ہو دے مدینے والا مٹھا محمد ہوں دے پاس حضور فرمیندن وہ میرا دیوانہ یارا گال سن جنہیں نل یاری رکھی ہاوی سارے کانڈ گلا گھنی بچندہ نانا چیندہ ہمیں مدینے کنو ٹورتے آگنی ہن میں کچھ سنجان تے علامنا تے دے ذمے تیری قبر کو جنت دا باغ بناون میرے ذمے مسلمانوں آج کوشش کرو اساں جو یار اساں دنیا داری دے وچ نہ گم تھی ونوں آخرت کو نہ بھولوں آج کوشش کروں بانگ جو ملے تا جلدی جلدی مسجد چاہوں سارا دہاڑا رج رج حضور سیدے درود بھیج نبی سیدہ یاری لوں اللہ سی حضور سیدے صدقے مرحوم دی بے حساب بخشش فرماوے حضور دے دیوانے وقت مقرر ہو دے بندے دوتے موت آمنی ہو دیئے لیکن خوش قسمت انسان وہ ہوئے جڑا فران کر پہنے اپنے رب کوئی منا بھی دے سید العرب کوئی منا بھی دے اللہ سی حضور دے صدقے مرحوم دے درجات بلند فرماوے انہیں دے تمام سجنے کی خیر فرماوے وآخر دعوانا